ذات نبی دی سونی، بات نبی دی سونی، شیر سخن دی جو جو قسمیں، حمد دے بعد خدا دی قسمیں، مینوں پیاری لگ دی نعت نبی دی سونی، مینوں پیاری لگ دی نعت نبی دی سونی، ذات نبی دی سونی، بات نبی دی سونی، میرا پاک محمد عربی اچیاں شاناں والا ہے، میرا پاک محمد عربی اچیاں شاناں والا ہے، بعد خدا سب نبیاں تو رتبہ آپ دا آلہ ہے، رتبہ آپ دا آلہ ہے، نعت محمد سائیں دی سناواں، منگا میں رب کولوں دعاواں، امت نو سمجھا جاوے اطاعت نبی دی سونی، امت نو سمجھا جاوے اطاعت نبی دی سونی، بات نبی دی سونی، ذات نبی دی سونی، اٹھ گیا میلاد تو پہلے، سر تو باپ دسایا، ماں دا ساتھ بھی ایک سفر چ موت آن چھڑایا، اٹھ گیا میلاد تو پہلے، سر تو باپ دسایا، ماں دا ساتھ بھی ایک سفر چ موت آن چھڑایا، اللہ سونے شان ودایا، نبیاں دا سردار بنایا، ویکھ کے جلن یہودی شان نبی دی سونی، ویکھ کے جلن یہودی شان نبی دی سونی، ذات نبی دی سونی، بات نبی دی سونی، ویلا اوکھا سر تے آوے، کفر جال وشاوے، در ابو بکر تے سونا مدنی، در ابو بکر دا سونا مدنیاں کھڑکاوے، کھولیا در خود دربانے، سن کے ہجرت دا فرمانے، کھولیا در خود دربانے، سن کے ہجرت دا فرمانے، آکے صدقے جند قربانے، ملدی نہیں ہجرت والی رات نبی دی سونی، بھلدی نہیں ہجرت والی رات نبی دی سونی، سسر ابو بکر داماد رسولے، باقی بحث فضولے، سسر ابو بکر داماد رسولے، باقی بحث فضولے، جوڑ جد خود رب نے بنائے، تینوں کے خجلولے، تینوں کے خجلولے، کالیا تو سڑدارا سے، جلن سلن وچ مردارا سے، کالیا تو سردارا سے، جلن سڑن وچ مردارا سے، یاراں ٹھر ٹھر ویکھی
بارات نبی دی سونی یاراں ٹھر ٹھر ویکھی بارات نبی دی سونی ذات نبی دی سونی بات نبی دی سونی حجرے اندروں آقا یارو نال سہارے آمن حجرے اندروں آقا یارو نال سہارے آمن اپنے مسلے تے ابو بکر نو دے کے حکم کھڑا من دے کے حکم کھڑا من خوش اللہ تے آپ دی ذاتے فیصلے کر گئی آخری جاتے خوش اللہ تے آپ دی ذاتے فیصلے کر گئی آخری جاتے فیصلے کر گئی آخری جاتے ارشد کفر دی موتیں جات نبی دی سونی ارشد کفر دی موتیں جات نبی دی سونی ذات نبی دی سونی بات نبی دی سونی شیر سخن دی جو قسمیں حمد دے بعد خدا دی قسمیں مینوں چنگی لگ دی نعت نبی دی سونی ذات نبی دی سونی بات نبی دی سونی